ہر زی روح پہ موت آمنی ہے ایک دن آ جانی، کسے اج جانا کسے کل جانا، چڑھیا ہویا ہے سورج حیات والا، آخر ڈھل دیاں ڈھل جانا، موت کولو نہیں کدی بھی بچ سکدا، ایکو کم کرتے نا، موت کولو نہیں کدی بھی بچ سکدا، باویں بادشاہ باویں فقیر ہوئے، جدوں منگو تے ایہو دعا منگو، صدقہ سونے دا چنگی اخیر ہوئے، جدوں منگو تے ایہو دعا منگو صدقہ سونے دا، کیونکہ جانا پینا ہے مٹی دے ہیٹ ایک دن، بھاویں ڈھارے تے بھاویں چبارے تے رہو، جانا پینا ہے مٹی دے ہیٹ ایک دن۔ حضرت میاں محمد بخش آخدے نے اے دنیا مسافر خانہ، کوئی آوے کوئی جاوے، کی مجال کسے دیئے تھے پکے ڈیرے لاوے، کی مجال کسے دیئے تھے پکے ڈیرے لاوے۔ تاجدار گولڑا حضرت مہر علی شاہ آخدے نے مہر علی شاہ اے جھوک فنا دی، مہر علی شاہ اے جھوک فنا دی، قائم دائم ذات خدا دی، قائم دائم ذات خدا دی۔ حضرت بابا فرید الدین مسعود گنج شکر پاک پتن والی سرکار آپ آخدے نے کہ کوٹھے منڈپ ماڑیاں اسار دے بھی گئے، کوٹھے منڈپ ماڑیاں اسار دے بھی گئے، کوڑا سودا کر کے گوری جا پے۔ تے شاہ حسین لاہوری آخدے نے کدی سمجھ ندانا گھر کتھے ہی سمجھ ندانا، کدی سمجھ ندانا گھر کتھے ہی سمجھ ندانا، تو آپ کمینہ تیری ذات کمینی، کون کہے تو دانا، کدی سمجھ ندانا، ایہی راہی جاندے ڈٹھے میر ملک سلطانہ، کدی سمجھ ندانا، آپ پہ مارے تے آپ جیوائے اسرائیل بہانا، کدی سمجھ ندانا گھر کتھے ہی سمجھ ندانا، آکھے حسین فقیر سائیں دا بن مسلط اٹھ جانا، کدی سمجھ ندانا، صبح ہوتی ہے شام ہوتی ہے عمر یوں ہی تمام ہوتی ہے۔ احباب زیوکار آکھن دا مقصد یہ ہے کہ اگر عمر دی اس ڈھل دی شام نو درود و سلام نال سجا لیا جائے، نبی دے عشق خیر الانام دے نال سجا لیا جائے، تے پھر وہ بندہ ناکام نہیں، وہ نامراد نہیں، انہوں دوہاں جہانہ وچ کمی کوئی نہیں، جس دا نال حضور دے سنگ ہوئے، انہوں منکر نکیر نے پوچھنا کی یہ دے کفن تے عشق دا رنگ ہوئے، بوٹا پٹے نہ جیڑا تاریکیاں دا، ہنیرے کرے نہ دور آفتاب کا دا، آوے مہک نہ جس چو پھل کا دا، کلیاں وچ نہ کنڈیاں وچ نہ کھڑے گلاب کا دا، مزے نیند چ دوے ہزار بھاویں کھلے اکھ کہ روے تے خواب کا دا، کشتا ہویا جو عشق رسول اندر لینا او دا نکیرہ حساب کا دا۔ بس عشق سرکار کی ایک شمع جلالو دل میں، بعد مرنے کے لحد میں بھی اجالا ہوگا، بعد مرنے کے لحد میں بھی اجالا ہوگا۔ احباب زیوکار جدوں پچھلی باری کل شریف دی محفل سی، محرم دے دن سن، ساڑھے بھائی علی حمزہ دی یاد دے وچ شہادت علی اکبر دے عنوان دے نال محفل سجائی گئی، اور ہن بھی محرم دے دن گزرے، سفر دا مہینہ چل رہا ہے، اور کربلا والیاں دی یاد اور انہاں دے تذکرے ہر زبان تے جاری ساری نے۔ میں چند اشعار حاضری دے علی حمزہ دی بلندی درجات دے لئی بارگاہ نبی مکرم وچ آل نبی دا ذکر دا وسیلہ پا کے پیش کرنا وا، تے سید علی شان آل نبی موجود نے، انہاں نو دعوت نہ دینا وا۔ احباب جدوں بھی محرم نیڑے آندا ہے تے اج بھی انج لگدا ہے، حالانکہ 14 صدیاں گزر گئیاں امام علی مقام تے آپ دیاں ساتھیاں نو شہید ہویاں، لیکن اج بھی انج لگدا ہے جویں محرم نیڑے آندا ہے کہ جویں نبی دے لاڈلے نے اج ہی مدینہ چھڑیا ہے، نانا دے مزار پر انوار تے آخری سلام آج ہی پیش کیتا ہے، اور اپنی والدہ سیدہ کائنات نو آخری الوداعی سلام آج ہی پیش کیتا ہے۔ عقیدتاں تے محبتاں والیاں دیاں اکھاں بھر آندیاں نے، اور آپ دے تذکرے دلاں دے وچ گھر کر لیندے نے۔ تسی میں نہیں، عقیدت تے مودت والے نہیں، برطانیہ دا مشہور مورخ تے دانشور جڑا مذہب دا عیسائی ہے لیکن اپنی کتاب دے وچ کہندا ہے، براؤن نام دا، آخدا ہے کیا دنیا میں کوئی ایسا دل مل پانا ممکن ہے جس کے سامنے کربل کے شہیدوں کا تذکرہ ہو اور اس کا دل غم سے نڈھال نہ ہو۔
دس دے رہن مورخ ہزار بھاویں کوئی کربل دا حال نہیں دس سکدا، کوئی کربل دا حال نہیں دس سکدا۔ اس ویلے دا حال کوئی کیویں دس سکدا ہے جدوں سی پاکاں دے بوہے اداسی دا گھیرا، پلیتاں دے بوہے تے ہاسے کھڑے سی، جہنم دے واسی سی خوشیاں مناوندے تے جنت دے وارث اداسے کھڑے سی، خبیثاں دے گھوڑے بھی پیندے سی پانی تے کوثر دے مالک پیاسے کھڑے سی۔ او کربل دے تپدے ہوئے ٹبیاں تے دین نبی دے اساسے کھڑے سی، کربل دے تپدے ہوئے ٹبیاں تے دین نبی دے اساسے کھڑے سی، اونا تے لکھاں کروڑاں سلاماں جڑے ابن حیدر دے پاسے کھڑے سی۔ زمین کربلا دی سی ماں صاف کر دی تے دیمن لی بابا دلا سے کھڑے سی، زمین کربلا دی سی ماں صاف کر دی دیمن لی بابا دلا سے کھڑے سی۔ علی دے کھڑے ویری ادھر سی اجمل، ادھر نبی دے نواسے کھڑے سی۔ دس دے رہن مورخ ہزار بھاویں کوئی کربل دا حال نہیں دس سکدا، اس ویلے دا حال کوئی کیویں دس سکدا ہے؟ سائم چشتی دے چند اشعار پیش کر رہا ہاں، آخدے نے دل دے سوز باجوں نہیں پتہ لگدا، سنیے کربل دا حال تے کی ہوندا۔ دل دے سوز باج نہیں پتہ لگدا، سنیے کربل دا حال تے کی ہوندا۔ پچھو 10ویں محرم دا ہوبدارانو جدوں آوے خیال تے کی ہوندا، باپ تے ہتھاں وچ تڑپ کے ایک واری اکھاں میٹ لوے بال تے کی ہوندا۔ اج علی حمزہ اکلوتا بیٹا سی نا اپنے ماں باپ دا، انہاں دی کیفیت وہی جان دے نے، انہاں دے دل کو پوچھو تے اس خاندان رسول اکرم تے کروڑاں سلام جنہاں دا پورا خانوادہ شہید ہو گئے۔ باپ دیاں ہتھاں وچ تڑپ کے ایک واری اکھاں میٹ لوے بال تے کی ہوندا، پوچھو سائم مدینے والے تو لٹی جاوے جیال تے کی ہوندا۔ این ویلے شہادت تے ملے جے کر سغرا والوں پیغام تے کی ہوندا، اصغر تائیں دفناؤندیاں آ جاوے چٹھی اصغر دے نام تے کی ہوندا، ہووے پہنچاونا اکبر دی لاش تائیں شکویاں بھریا سلام تے کی ہوندا۔ پوچھو سائم گلی سغرا دے قاصد نو موڑ سائم دس کے حالت تمام تے کی ہوندا۔ دسو سوچ کے عالم شباب اندر وقت نزا جے ڈھکے تے کی ہوندا، قبضہ جینا دا ہوئے سمندرہ تے پانی اونا لی مگے تے کی ہوندا، ولکن بال ترہائے تو دو ادھر ماما تسیاں دا سکے تے کی ہوندا۔ پچھو بازو کٹوا عباس سائم مشک دندہ نال چکے تے کی ہوندا۔ دل دے سوز باج نہیں پتہ لگدا، کشتی کسے دی دسو تران خاطر ڈبے اپنا سفینہ تے کی ہوندا۔ کربلا دے تپدے ریگزار اندر آوے یاد مدینہ، آوے یاد مدینہ، تپدے کربلا دے ریگزار اندر آوے یاد مدینہ تے کی ہوندا۔ کعبے وال جاندے تیر روکن لئی ڈائیے اپنا جے سینہ تے کی ہوندا۔ سائم کوثر دے ساکی تو گھٹ پانی منگے پیاسی سکینہ تے کی ہوندا۔ دل دے سوز باج نہیں پتہ لگدا، ننے اصغر نو پانی دے گھٹ بدلے ملے ہرمل تو تیر تے کی ہوندا۔ لاشاں ڈھوم دے ویر نو نال غم دے جدوں تکے ہمشیر تے کی ہوندا۔ جنوں چمے رسول و نال تیراں ونیا جاوے سریر تے کی ہوندا۔ پچھو حسین نو تک دی زینب تو جاوے جنگ نو ویر تے کی ہوندا۔ دل دے سوز باج نہیں پتہ لگدا، سنیے کربل دا حال سانو پتہ کی ویر دی لاش جس دم آکے لب دیے بین تے کی ہوندا۔ ذرا تصور کرو نا، جدو جناب زینب سلام اللہ علیہ خیمے جو نکلیاں ہون گیاں، امام علی مقام دے اس جسم ادھر نو ڈھونڈ دیاں ہون گیاں اور گھوڑیاں دیاں ٹاپاں نال کچھ لیا ہویا جسم ادھر، جناب زینب نے کیویں تکیا ہوئے گا؟ سانو پتہ کی ویر دی لاش جس دم آکے لب دیے بہن تے کی ہوندا۔ درد مندان دے دلاں نو پچھو جا کے چھم چھم برسن جے نین تے کی ہوندا۔ تے مدینے وال ذرا رخ کرو نا، یاد ویران دی بچی معصوم تائیں مڑ مڑ آن ستاوے تے کی ہوندا۔ جلدی آکے لے جان دا کر وعدہ اکبر لین نہ آوے تے کی ہوندا۔ لا کے اصغر نو خواب وچ نال سینے مڑ اکھ کھل جاوے تے کی ہوندا۔ پچھو سغرا نو سائم جے شام والوں خالی آون کچاوے تے کی ہوندا۔ دل دے سوز باج نہیں پتہ لگدا، بس ای آکساں
کہ سخی آن زمانے دے وچ لکھاں آنا کوئی نہیں مرتضیٰ پیر ورگا وگدے رمن دریا سب حشر توڑی ہونا نہیں کوئی کوثر دے نیر ورگا تے عزت نہیں کوئی چادر تطہیر ورگی ظلم نہیں کوئی حرمل دے تیر ورگا سردار دین محمد دا فیصلہ ہے صابر نہیں کوئی زینب دے ویر ورگا صابر نہیں کوئی زینب دے ویر ورگا صابر نہیں کوئی زینب دے ویر ورگا سیکھو بلندیوں کا کرینہ حسین سے ملتا ہے آسمان کا زینہ حسین سے شاخ ابد سے پھوٹے گی خوشبو حسین کی سیکھے گا ہر زمانہ جینا حسین سے سیکھے گا ہر زمانہ جینا حسین سے اللہ کرے